شیخ عبدالسلام زمون زلو زمون غزانا زمون شیخ عبدالسلام زمون زلو زمون غزانا بلا یو عقیده بکار صدا عقیدو کی طول مسلمانان یوی طول امامان یو دی طول داغی طول عقیده دا قرآن و سنت پا بارک صدا امام شافعی رحمت اللہ علیہ فرمائیں ایم امام دے حق امام وقا داغل سے متعصب خلق ہوئی نام امام سے منو ابو امام نہ من آر زخو طول امامان مانا زخو شو آیا کتا سخو شو آیا تو گوئے یہ امام ہیں جانو زمین اسی میں سلور مذہب ہے دیکھو منینا تو انیکان سلف صالحین امامان دبین تیرشیری اللہ رب رحم کی دان کتاب دے الرسالہ اسی گران لگ رہا تھا اسی کافیہ اور سلم آیا سلم جور گئے رب آیا کہ رسالم خلق مالا رب رالی چھو قرآن ترجمہ را سر ختم کر وہی مونتا رسالہ شروع کر امام شافعی میں مرا تاصل درزی خیر دے عرب ہے وہی نا کہنا گران ایلم دے دو کتاب کنی تا فصولت بری او کافیری ذکرین تو مولی سے بھی پگڑے والا اتنی کن دل شام چھو من ڈنگرے نیس پہ تا خود علم مرا زرم اسم نے حاصل کرے جام حاصل کرے آر سالک امام شافعی رحمت اللہ علیہ لکی اجمع المسلمون مخیلی شو اجمع دلیل دے تولو مسلمانانو دا اجمع را دا اتفاق دے انما نستبانت لہو سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا ينبغي له ان يدعها لقول احد من الناس سنگا صفا عقیدہ ذکر کی دا زن عقیدہ و مسلک دے دا امام سے منہ ثابتو مقا داوال داوال آن فرمائی چاہتا چید نبی صلی اللہ علیہ وسلم سنت خکارشو طریقات اخکارشو دا آن دا حدیث نخکارشو بخاری ہوئے نمشکات شریف ہوئے ندی جائز دے سڑی لرام ندی جائز مناسب ندی دائم بنے آئی اداہا لقول احد من الناس چاہ سنت دے بریدی دے چاہ پوائنا جبن طرف تو ایچے نے زمان شیخ دا سویلی زمان پیر دا سویلی زمان امام دا سویلی زمان استاز دا سویلی نا نا عقیدہ بدا ساتے دا قرآن حدیث رب سنگا عقیدہ ساتے دا جو قرآن و حدیث یو طرف تشی نور دا خلق و دنیا اقوال بل طرف تشی منگا قرآن و حدیث اخلو دا بچا خبرنا لی دا زمان ایمان دے زمان دے مرگرم دے استاسم دے کر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نوارے شتیر دا غیر سونے شامی راوالا شاید شپک سلوی سفر اول جز کدر افتا اصول خیاب شاید اوشتر ملیانو سیوان کر پائے کلی کلی قال العلامہ بیری جو علامہ حنیفی بیری تیر شیر سو یغا اذا صح الحدیث ویکونو بخلاف المذہبین عربی رضی مانا کم کمانا غلطا کم ماتا ہوا ہے آوئی کلچی او حدیث صحیح ثابت شیم او مذہب دا حدیث نا خلافی کلیدہ سی چرتا رہا امام سے بھی لیکن حدیث و ترسید لینی معذوری بندہ ہوگا مذہب دائنا خلافی دیو اختیو سی چل گئے نند نا کوئی نشی تکو سکے زانتا ملاوی چنانا نا حدیث تلان نشی برے وحبی بشے وستا تو کتاب کی نہیں لکلی بائی کی لکی عملہ بالحدیث عملہ بالحدیث وطرق المذہب حدیث بانے عمل کو مذہب بریک دے
بیا وی او خطر در مخی درشت وقت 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 مذب دی پری خود و دی امام صرف در مذب نبار شوی ناغول جواب کوئی وَلَا يَكُونُ بِهِ خَارِجًا عَنْ تَقْلِيدِهِ و دی سر دی امام صرف در تقلید نبار کی دا خطر مکو ولی تقلید ستوی دی امام خبر مانند انور تفسیرون میں پوری دا اگدہ خبری خبر مانل کری گا مدر امام سے دانور خبری دیل اپر زسن دون تب و سمدر نا چی صاحب ہدایہ یا بلوی چی دا فلان کے امام سے مذہب دے فلان کے اندین سند دو تب ہو سکا چی تخڑی روز تو راگلے دا پکم سند سر دی امام سے مذہب دے وہ فکر رہے سے جوابون امشتہ بیا خود دا خبر خود بالکل سری دی امام سے قول لے صریح کارا ولی لقول الامام ابی حنیفہ رحمت اللہ علیہ اذا صح الحدیث فہو مذہبی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرمائی کلچ صحیح حدیث صحابی سی نتا زمان مذہب لے دا خبر ہمیں منی کا تو مقلل کا ناوی صحیح حدیث پس ازر دا زمان مذہب لے ادین حدیث بے اسو دین آبی مذہب ہے اچھ بس اڑے دوما بے انصاف کم چھے اسری مذہب ہے نائے کبھی مذہب ہے دس نور آئے ماں سما مقصد صرف دا دا خبر اگدہ شوق و خیر سو اصولی عقیدہ چھے قرآن و سنت بانی عقیدہ با پتاس طریقہ لائے دانے چھے قرآن منم و حدیث منم آرٹک دا منی مسلمانی خان اکلان کی پیر سے دا سیلی شیخ سے استاذ سے ابدا سے ویلی و حدیث کے دا سیلی سمانی یا یہ نمیل استاذ خبر میں شکر خود ہے فتح علیہ علیہ حدیث دے نمانہ کا عقیدہ خدا سے بساتھ ہے